Oh.
चादर देव पड़ दिए थे।
पहले जा रहा था कि आप पहले जाकर
حج مگر یہ سن، پہلے علی کا نام لے اور پھر طواف کر. Yeah.
Thank you.
ناز کرن دی جگہ ہی نہیں میں جو سکھ دی طاقت اور پاور تے راز ہے میں سن شیر پڑھ لگا جتنے بدار تشریف فرما وہ ہر ہزار تے دل وچ ولی علی دی گل سبحان اللہ مگر گل انہاں نال ہے جڑے ملائے علی رکھتے ہو سر پتہ لگ گیا سب جا کے میرے والے پاسے ویکھ سن شیر سن لے پوری توجہ ہے خدا دی
Yeah.
قاتل انعام تو رسد پر مقتول دی اکھیاں تے بھیڑا چپ کر کے دے دیا کھڑیاں رو اکبر دے قاتل انعام ملے سہنی دے دیا رہیا رو قاسم دے قاتل انعام ملے بیویاں دے دیا رہیا رو آخر تے او کمینا گم دے جد ظلم دے نال گئی سہن او پاس دے دار دے بھول گیا تختلے کمینا گئی نام دے پر میرا کم بڑھ رہا ہے انعام تھوڑا ہے تختلا کمینا دے دسا دسائی تے کیڑا کم کی رہے اس کمینے ہی ہو جائے جواب دیتے سارے ماتم کرن واسطے کافی ہے اے کمینا دے پہلے